الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. وقال النبي صلى الله عليه وسلم الكريم ابن الكريم ابن الكريم ابن الكريم يوسف بن يعقوب بن إسحاق بن إبراهيم. کفر نو مٹان آیا آمینہ دلال کفر نو مٹان آیا آمینہ دلال شرک تو بچان آیا آمینہ دلال کفر نو مٹان آیا آمینہ دلال شرک تو بچان آیا آمینہ دلال کفر نو مٹان آیا آمینہ دلال شرک تو بچان آیا آمینہ دلال امتی نہ جلے میرا کوئی بچی نار دے امتی نہ جلے میرا کوئی بچی نار دے ربا اگر امتی میرے تے بیڑے تار دے اور رحمتاں بنٹان آیا اور رحمتاں بنٹان آیا آمینہ دلال شرک نو مٹان آیا آمینہ دلال خوشی میں سرور پوے دکھا کو لو چور رہیے پر بندہ شرک دی بیماری کو لو دور رہیے ایغو سمجھان آیا آمینہ دلال شرک تو بچان آیا آمینہ دلال ڈوبیاں دی پیڑی اللہ باچو کول تاردا ڈوبیاں دی پیڑی اللہ باچو کول تاردا مچھلی تے پیٹ لبی کسے نو پکارتا عقیدے سلجھان آیا عقیدے سلجھان آیا آمینہ دلال
شرک تو بچان آیا آمینہ تلال۔ ہمہ قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، درود و سلام سید الانبیاء آقا دو جہاں امام اعظم امام کائنات امام الرسول شیمہ دے ویر بدر منیر جگاں دے پیر میرے اور تسانے پیر و مرشد جناب محمد رسول اللہ، پڑھو پڑھو چیز، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بابرکت ذات واسطے تھوڑا تھوڑا ہی آن کے بیٹھنا، اللہ قبول فرمائے، اگے وہ ماشاءاللہ نیڑے۔ آئیے حضرات، میں تس احباب دے سامنے انشاءاللہ جناب یوسف علیہ السلام دی سیرت دے اندروں دو جمعہ دے اندر بیان ہو جائے، تینہ دے اندر ہو جائے، چارہ دے اندر ہو جائے، پنجہ دے اندر ہو جائے، جناب یوسف علیہ السلام دی سیرت بیان کرانگے۔ اللہ کو دعا کرو اللہ تبارک و تعالی میرے سمیت سانو سارے انو سنا کے اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سورہ یوسف مکی سورت ہے اور اس سورہ مبارکہ عام الحزم تو لے کے بیت عقبہ دے درمیان جڑا عرصہ ہے نا، یعنی کہ جدو نبی پاک علیہ السلام دی شریک حیات حضرت خدیجہ اس دنیا تو گئیاں اور حضرت آقا علیہ السلام دا چچا ابو طالب اس دنیا تو گیا، اس عرصے تو لے کے تے بیت عقبہ دے درمیان جڑا عرصہ ہے نا، اس عرصے دے اندر اللہ تبارک و تعالی نے اجڑی سورت رو نازل فرمایا اور اس سورہ مبارکہ دیا 111 آیات نے، 12 رکوع نے اور 1808 کلمات نے اور 1600 حروف نے۔ نزولی اعتبار دنال اللہ تبارک و تعالی نے اس سورہ مبارکہ نو 53ویں نمبر تے نازل فرمایا اور اے جڑا ساڑھے کوڑے مصحف قرآن مجید ہے، اس اعتبار دنال اے جی سورہ مبارکہ 12ویں نمبر تے۔ اللہ پاک نے قرآن مجید کے اندر مشرکین مکہ یہود و نصارہ جڑے سن علم والے سن، مشرکین مکہ کوڑے علم نہیں سی، یہود و نصارہ شیطانی کریا کر دے اور مشرکین مکہ دے ذریعے نبی پاک دے کو سوال کریا کر دے۔ مفسرین نے تفسیرات کے اندر اے جڑا شان نزول بھی لکھیا ہے کہ یہودیاں نے ایک دن مشرکین مکہ دے ذریعے نبی پاک دے کو سوال کیتا کہ جڑے جناب یعقوب حضرت ابراہیم اور حضرت اسحاق سن ایتے فلسطین شام دے اندر رہن والے سن، لیکن انہاں دی جڑی اولاد دے بنی اسرائیل اے مصر دے اندر کس طرح پہنچی؟ اللہ پاک نے ان دا جواب دین واسطے اللہ پاک نے پوری سورہ مبارکہ نازل فرما دی تھی اور جناب یوسف علیہ السلام دا پہلے تعارف کریے۔ حضرت یوسف دے باپ نے جناب یعقوب دے باپ نے جناب اسحاق اور اسحاق دے باپ نے جناب ابراہیم۔ حضرت ابراہیم کی 2 بیٹے نے، ایک دا نام اسحاق تے دوسرے دا نام اسماعیل۔ اللہ پاک نے جناب اسحاق دی لڑی دے اندروں حضرت یوسف نو بھیجیا دنیا تے اور جناب اسماعیل کی لڑی دے اندروں نبی پاک علیہ السلام نو دنیا تے مابعوث فرمایا۔ نبی جناب یوسف بھی نبی، یعقوب بھی نبی، حضرت اسحاق بھی نبی، تے ابراہیم بھی نبی، یعنی کہ پتر بھی نبی، باپ بھی نبی، داتا بھی نبی، تے پردادا بھی نبی۔ اللہ پاک نے نبی پاک علیہ السلام نے انہاں دے بارے فرمایا اور جناب یوسف علیہ السلام دی والدہ دا نام راہیل،
حضرت یعقوب دیاں دو بیویاں نے جن دے اندروں توجہ پوری طرح میری طرف جن دے اندروں جناب یوسف علیہ السلام تے بنیامین نے اس ماں دا نام راہیل اور دوسری ماں دا نام سی لیا جناب حضرت یوسف علیہ السلام دے پائی جنو بنیامین پیدا ہوئے جناب یوسف اجے بچپن دے اندر سی اور اس وقت حضرت بنیامین دی پیدائش کے موقع تے درد ذیل دی وجہ تو جناب یوسف دی والدہ انتقال کر گئیاں یعنی بچپن دے اندر ہی جناب یوسف علیہ السلام دی والدہ اس دنیا تو چلے گئیاں اور مصدرک احکم دی روایت نمبر 4087 نبی پاک علیہ السلام نے فرمایا تیسرے آسمان تے جناب حضرت یوسف دنال میری ملاقات ہوئی میں دیکھیا اللہ پاک نے اتنا حسن جناب یوسف نو عطا کیتا کہ اللہ پاک نے حسن دے دو حصے کیتے نے ایک حسن دا حصہ اللہ پاک نے ساری دنیا نو عطا کر دیتا اور ایک حصہ کلے جناب یوسف علیہ السلام نو عطا کر چھڑے آئے اللہ پاک نے اتنا حسین بڑھایا آئیے اللہ پاک دا قرآن میں انشاءاللہ اللہ دا قرآن ہی پڑھاں گا اللہ دے قرآن دی تلاوت کراں گا اور اللہ دا قرآن بار بار میری زبان تے آئے گا کسے کہانیاں دی گلہ نہیں کرنیاں اسی اللہ دا قرآن سنانا ہے مالک کائنات نے قرآن تے اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم اونچی کو سبحان اللہ اور تھوڑی اونچی کو سبحان اللہ مالک کائنات دا قرآن اعلان فرمایا الف لام را تلک آیات الکتاب المبین مالک کائنات نے الف لام میم را الف لام را حروف مقطعات واللہ عالم بمرادہ انہاں دی جڑی مراد اللہ پاک جان دینے مالک کائنات نے دنیا نو سمجھانا اللہ پاک نے ضروری نہیں سمجھیا اللہ پاک نے اندہ ترجمہ میرے پیغمبر بھی ضروری نہیں سمجھیا آمینہ دلال علیہ السلام نے اندہ ترجمہ امت نو نہیں عطا فرمایا میرے پیغمبر نے نہیں بیان فرمایا اگے مالک کائنات دا قرآن اللہ پاک نے جناب یوسف دا قصہ بیان کرن تو پہلے اللہ پاک نے اس قرآن دی حقانیت نو بیان کیتا مالک کائنات نے فرمایا اللہ پاک نے قرآن دی صداقتہ بیان کی دیا کہ جس قرآن کے اندر میں قصہ بیان کر لگا اے جڑا قصہ میں سنان لگا ایک قرآن کتنی عظمتہ والا ہے اگر ایک قرآن اتنا سچا ہے کہ وہ نبی تک قصہ کتنا سچا ہوئے گا مالک کائنات نے فرمایا تلک آیات الکتاب المبین مالک کائنات نے فرمایا اے جڑا قرآن ہے اے جڑیاں آیتاں اگے آ رہی نے یا پیچھے گزر گئیاں نے مالک کائنات نے فرمایا باز روشن کتاب دیا آیات نے اللہ پاک نے فرمایا انا انزلناه قرآنا عربیا لعلکم تعقلون مالک کائنات نے فرمایا اسی اس قرآن مجید نو نازل کیتا تے عربی زبان کے اندر نازل کیتا مالک کائنات دا قرآن توجہ پوری طرح میری طرف آؤ دنیا کائنات دے لوگوں اے اللہ پاک نے جتنی کتاباں نازل کی دیا جتنے صحیفے نازل کیتے نے وہ کتاباں نازل کرن دا مقصد ہویا کر دے آسمانی کتاباں نازل کرن دا مقصد ایک ہے کہ لوگاں دی رہنمائی کیتی جائے لوگاں نو ہدایت دی طرف لے کے آیا جائے اللہ پاک نے لیکن اے مقصد ادو خلق ہوئے گا جدو جیڑی کتاب نازل کیتی گئی ہے اس سے زبان دے اندر نازل کیتی جائے جڑی زبان لوگ سمجھن والے جڑی انہاں دے علاقے دی زبان ہے جڑی اس نبی دی زبان ہے اللہ پاک نے جتنی کتاباں نازل کیتیاں جس امت دی طرف نازل کیتیاں جس علاقے دی طرف نازل کیتیاں اللہ پاک نے اسے علاقے دی طرف اسے زبان تے نازل فرمائیاں مالک کائنات دا قرآن ہے اور اللہ پاک نے قرآن مجید نو عربی زبان دے اندر سے وجہ تو نازل کیتا کہ عرب جڑے سن سب تو پہلے قرآن مجید دے جڑے مخاطب اول سن او عرب سن اللہ پاک نے اسے واسطے اس اشرف الکتب قرآن مجید نو
اشرف اللغات عربی زبان دے اندر ہے، اشرف الکتب نو اشرف اللغات عربی زبان دے اندر ہے، اور اشرف الرسول جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اشرف الملائکہ جناب جبرائیل دے ذریعے اللہ پاک نے نازل کیتا، اور جس مقام تے اللہ پاک نے قرآن مجید دی ابتدا کی دیئے وہ جڑا مقام اللہ پاک نے اس مقام نو میں اشرف ترین بنا چڑیا، اس جس مہینے کے اندر اللہ پاک نے قرآن دی ابتدا کی دیئے اس مہینے نو میں اللہ پاک نے اشرف ترین مہینہ بنا دیتا۔ مالک کائنات دا قرآن نے فرمایا نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِنْ قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ مالک کائنات نے فرمایا اے جڑا واقعہ خون بیان کھون لگے جناب یوسف دا واقعہ، حضرت یعقوب دا واقعہ، مالک کائنات نے فرمایا اللہ پاک نے آسن قصص آکھیا، مالک کائنات نے اچھا واقعہ آکھیا، اور مالک کائنات نے فرمایا وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ مالک کائنات نے میرے پیغمبر نو فرمایا اے میرے پاک پیغمبر جی یہ قرآن ہے، اے جڑی آیت مبارکہ ایک قصہ قرآن نازل کرن تو پہلے جنہوں اس باب دا علم کوئی نہیں سی، جنہوں اس باب دا پتہ کوئی نہیں سی، یعنی کہ مالک کائنات نے میرے پیغمبر دے علم غیب کی نفی کی دی ہے۔ ہن اللہ پاک دا قرآن جناب یوسف دا واقعہ بیان ہون لگے، فرمایا اذ قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ مالک کائنات دا قرآن ہے جناب یوسف اپنے باپ یعقوب دے کولے گئے نے، باپ بھی نبی تے بیٹا بھی نبی، لیکن جس وقت خواب آیا حضرت یوسف دی عمر ایک تھان تے 9 سال لکھیا، دوسری تھان تے 12 سال لکھیا، کتے 14 تے کتے 17 لکھیا۔ مالک کائنات دا قرآن ہے حضرت یوسف جا کے اپنے باپ نو کہنے لگے اذ قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ اے میرے ابا جان میں خواب دیکھنا وا، اور خواب کے اندر کی دیکھنا وا 11 ستارے ایک جنت ایک سورج مینوں سجدہ کرتے نظر آ رہے نے۔ جناب یوسف علیہ السلام نے جناب یعقوب تے کولوں بیان کیتا، اور مؤرخین لکھتے نے حضرت یوسف علیہ السلام جناب یعقوب نو اللہ پاک نے 12 بیٹے عطا کیتے، 2 بیٹے ایک ماں پہ اندروں، 10 بیٹے دوسری ماں پہ اندروں۔ مالک کائنات دا قرآن ہے حضرت یعقوب نے جس وقت خواب سنیا قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک۔ جناب یوسف علیہ السلام کہنے لگے کہ اے بابا میں ایک سپنا ڈٹھا اتے چن تے تارے 11، اے بابا ایک سپنا ڈٹھا اتے چن ستارے 12، اور اے سب مینوں سجدہ کر دے تے کر کر عجز ہزار۔ جناب یوسف علیہ السلام اپنے باپ حضرت یعقوب نو خواب بیان کر دینے، اور جناب یعقوب علیہ السلام مالک کائنات دا قرآن ہے جناب یعقوب علیہ السلام کہنے لگے قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین۔ جناب یعقوب علیہ السلام کہنے لگے
لگے کہ اے میرے پیارے بیٹا جان اے جڑا خواب دیکھیا ہی نا اے خواب اپنے پائیاں کو بیان نہیں کرنا فایا کی تو لاکا کئی دا اے جڑے تیرے پائی نے نا تیرے خلاف تدبیر کرنگے ایک بات کرنا چاہنا بندے نو خواب آمدے پین طرح دا اور سورہ یوسف دی تفسیر بیان کرم دا مقصد ہے کسے تے کہانیاں سنانا نہیں اپنی باتاں کرنا نہیں بلکہ مقصد پہ ایک ہے کہ تیرے کہاں تینوں امنہ پہ پتہ چل جائے تینوں میرے یوسف دے تقوی دا پتہ چل جائے تینوں پرہیزگاری دا پتہ چل جائے تینوں نیکی دا پتہ چل جائے تینوں پتہ چل جائے تقوی کیوں دے کنوں نے تقوی کے سیز دا نام ہے نیک بننا کے سیز دا نام ہے جناب قدرت یعقوب علیہ السلام بندے نو خواب آندے نے تین طرح دے حضرت ابو ہریرہ فرماندے نے صحیح البخاری دی روایت نمبر 7017 پہلا خواب حدیث النفس دوسرا خواب تخویف الشیطان تیسری قسم خواب دی فرمایا کیے اللہ بشرا من اللہ کی طرف خوشخبری پہلی جڑی نسل ہے پہلی جڑی قسم ہے اندہ مطلب ہے بندہ دن دے وقت جو کوئی سوچ دے خواب دی اندر بندہ ترے پھر دا سوچ دے میرے نال یار انج ہو گیا آ پریشانی آگئی آ خوشی آگئی سوچ دا بندہ دوپہر نو سو گیا رات نو نیند آگئی اے جڑا خواب آیا ان دی کوئی حقیقت نہیں نہ ان دی کوئی تعبیر انہوں کیا جاندے حدیث النفس یعنی کہ بندہ جو کچھ دل دے اندر سوچ دا ہے رات دے وقت خواب دے اندر او کچھ آ جانا بندہ سوچ دا یار میرے نال اللہ نہ کرے اے وقوع پیش آ جائے میں تریا جانا میرے پیچھے بندے نے یا کوئی اس طرح معاملہ بندہ ان سوندا بندے نال اسی طرح وقوع آ جاندہ پیش ان دی بھی کوئی کسے قسم دی کوئی ان دی حقیقت نہیں دو دوسری قسمہ ایک ہے وَتَخْوِيفُ الشَّيْطَان شیطان دی طرف ڈرانا بندے نو ڈراؤنے خواب ہوندے نے بڑا بندہ ڈردا سویرے اٹھ کے یار میں نو فلاں راتی خواب آیا بڑی پریشانی ہوئی بعض اوقات بندہ کھانا کھا کے سو جاندا کوئی اس طرح بندے نیند آ جاندی اور اس بعد بندے نو خواب ہوندا لیکن او جڑا خواب ہوندا صبح جدوں بندہ اٹھدا ہے او بندے نو خواب یاد نہیں رہندا اس خواب دی بھی کوئی تعبیر نہیں ہن جڑی وتخویف الشیطان اور وبشرا من اللہ دی طرف خوشخبری اور شیطان دی طرف ڈرانا اے دو ایسے خواب نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا خواب دے اندر کوئی خوشی دیکھے نا خوشی دیکھے خواب دے اندر وہ ہر بندے نو بیان نہ کرے صحیح البخاری دی روایت نمبر 7044 نبی پاک نے فرمایا ہر بندے نو بیان نہ کرو فرمایا جڑا بندہ توڑ نال زیادہ محبت کرنے والا ہے نا زیادہ پیار کرنے والا ہے اس بندے دے کولے بیان کرو ہر بندے کولے بیان کرو گے توڑے خلاف حسد کرے گا توڑے خلاف چالنا چلے گا تے او جڑا توڑا مقصد ہے خراب ہو جائے گا اے جڑا بیان کرنا ہے خواب تے ان دے اگے بیان کرنا ہے جڑا بندے نال محبت کرنے لگا تے جناب یوسف نے کندے اگے خواب بیان کیتا ہے کندے اگے باپ اگے کندے اگے باپ اگے جناب یوسف نے خواب بیان کیتا باپ اگے کیونکہ اولاد نو سب تو زیادہ محبت ہوندی ہے تے باپ نو ہوندی ہے جناب یوسف نے اور تیسرا خواب ڈراؤنا خواب آ جانا نبی پاک علیہ السلام نے فرمایا پہلے جڑی قسم سی نا وہ بندہ بیان کر سکدا لیکن انہاں دے کولے جڑے بندے نو محبت کردے نے جڑا ڈراؤنا خواب آنا نا کوئی پریشانی والا خواب آنا او خواب کسے بندے کولے بھی بیان نہیں کرنا چاہیے او خواب کسے بندے کولے بھی نہیں بیان کرنا نبی پاک علیہ السلام نے فرمایا بندے نو ڈراؤنا خواب آیا تے بندہ اپنا نا بائیں جانب دائیں جانب نہیں بائیں جانب بندہ کروٹ لے کے 3 دفعہ اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ کے تے بندہ 3 دفعہ تھوک دے تے صبح نو کسے بندے کو خواب نہ بیان کرے نبی پاک نے فرمایا اگر خواب دے اندر کوئی اس طرح دا ڈراؤنا خواب ہویا تے بندے نو او خواب نقصان نہیں پہنچا سکے گا صرف اسی وجہ تو کہ اس بندے نے اعوذ باللہ پڑھ کے اور خواب کسے کو بیان نہیں کیتا اس بات سے کتنا بھی ڈراؤنا خواب آ جائے کسے کو بیان نہیں کرنا اعوذ باللہ من الشیطان الرجیم کروٹ بدل کے 3 دفعہ کھبی سائیڈ تے تھوک سیٹ کے اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھنی ہے اور کسی کے سامنے خواب بیان نہیں کرنا وہ خواب تو نقصان نہیں پہنچا سکے گا مالک کائنات دا قرآن جناب یوسف علیہ السلام حضرت یوسف علیہ السلام نے اپنا خواب بیان کیتا پہ اپنے باپ جناب یعقوب علیہ السلام کو بیان کیتا مالک کائنات دا قرآن ان الشیطان للانسان عدو
مبین. جناب حضرت یعقوب علیہ السلام نے فرمایا اے میرے ابا جان، اے میرے باپ. جناب یوسف علیہ السلام کہنے لگے، حضرت یوسف علیہ السلام نے فرمایا، جناب یعقوب کہنے لگے ان الشیطان للانسان عدو مبین، کہ اے میرے یوسف بیٹا اس وجہ تو بیان نہیں کرنا کیونکہ جڑا شیطان ہے وہ بندیاں دا قتل تو دشمن ہے، ادوں تو دشمن ہے، یہ پائیاں دے خلاف. اگر تو خواب بیان کرے گا اے تیرے بھائی دے دل دے اندر ایسی بات پا دے گا جن دی وجہ تو انہاں دے دل دے اندر حسد آ جائے گا. مال کے کائنات دا قرآن ہے کہ جناب یعقوب علیہ السلام کہنے لگے وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَعَلَى آلِ يَعْقُوبَ كَمَا أَتَمَّهَا عَلَى أَبَوَيْكَ مِن قَبْلُ إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ إِنَّ رَبَّكَ عَلِيمٌ حَكِيمٌ. حضرت یوسف حضرت یعقوب نے فرمایا اے میرے پتر، اللہ پاک نے تینوں نبوت عطا کرنی ہے، اللہ پاک نے تینوں رسالت عطا کرنی ہے. مال کے کائنات نے بیٹے دا خواب سنن تو بعد باپ نے اشاریاں دی زبان دے اندر تعبیر فرمائی کہ اے پیارے یوسف، اللہ پاک نے تینوں ولی وقت دا نبی بنان دے نال نال دنیا تے آخرت دی عزت و عظمت عطا کرنیاں نے، اور نال نال تعویل الاحادیث زمانہ صرف خواباں دی تعبیر نہیں بلکہ معاملہ پاکمی اور امور مملکت تو آگاہ رہنا، جن دے بغیر کوئی حکمران بھی اپنی رائے نو نہیں چلا سکتا، جن دے بغیر کوئی حکمران بھی اپنے ملک نو نہیں چلا سکتا، جن دے بغیر کوئی حکمران بھی اپنے ملک دا نظام نہیں چلا سکتا. تعبیر الاحادیث زمانے گلنا بھی تے تک جانا، باتاں بھی تے تک جانا. حضرت یعقوب علیہ السلام نے فرمایا اللہ پاک تینوں نبوت عطا کرنگے اور مال کے کائنات وعدہ پورا کرنگے. اللہ پاک جناب یعقوب دے گھر تے جڑا کیتا اور جڑا اس تو پہلے تیرا باپ ہے جناب اسحاق تے ابراہیم تے پہلا کیتا. مال کے میرے پیغمبر نے فرمایا الکریم ابن الکریم ابن الکریم ابن الکریم یوسف ابن یعقوب ابن اسحاق ابن ابراہیم. آقا علیہ السلام نے فرمایا کریم بیٹا، کریم باپ دا بیٹا کریم ہے اور باپ دا بیٹا بھی کریم، آپ بھی کریم، دادا بھی کریم. اللہ پاک نے یوسف بھی کریم ہے، یعقوب بھی کریم ہے، اسحاق بھی کریم ہے، ابراہیم بھی کریم ہے. اے میرا پیغمبر جناب یوسف دی صفتہ بیان کرے. مال کے کائنات دے قرآن دا اگلا مقام ہے. اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا لقد کان فی یوسف و اخوتہ آیات للسائلین. مال کے کائنات نے فرمایا اے جڑے بندے اہلیان مکہ نے، اے مشرکین مکہ تیرے کو سوال کر دینے، انہاں نو اے بات لکھ دے کہ جناب یوسف دا قصہ صرف واقعہ سمجھ کے نہیں سننا بلکہ ان دے تو عبرتاں حاصل کر رہی نے. جس طرح جناب یوسف علیہ السلام اللہ پاک نے جناب یوسف علیہ السلام نو اور تسی جس طرح یوسف دے پائیاں نے حضرت یوسف دی مخالفت کی تھی، جناب یوسف دے نال دشمنیاں پاریاں، لیکن اولا پیا دشمنیاں میرے یوسف دا کچھ بھی نہیں بگاڑ سکیاں. اسی طرح میرے پیغمبر دنال تہاڈیاں دشمنیاں کرنیاں، تہاڈیاں چالاں چلنیاں میرے پیغمبر دا کچھ نہیں بگاڑ سکدیاں. مال کے کائنات نے فرمایا اس آیت مبارکہ دی تفسیر ہے او جیویں جناب یوسف علیہ السلام نو او اپنے گھروں بغیر ہوئے نے اللہ پاک نے عروج و اقبال عطا کیتا. اسی طرح تسی میرے پیغمبر نو مکے دے اندروں کرنا چاہندے ہو، میرا پیغمبر ہجرت کر کے جائے گا، اللہ پاک میرے پیغمبر نو شان و شوکتہ عطا کر دیں گے. اور جس طرح حضرت یوسف دے پائیاں نے ایک وقت ایسا آیا جناب یوسف دے اگے دستے سوال کیتا، ایک وقت ایسا آئے گا تسی بھی میرے پیغمبر تے کلو سوال کرو گے. اور فتح مکہ دے موقع دے بالکل اس طرح ہویا اگے جناب یوسف جس طرح جناب یوسف دے پائی حضرت یوسف دے کلو معافیاں منگن تے مجبور ہو گئے. اور ایک بات ایک وقت ایسا بھی آئے گا آج تے میرے پیغمبر دی مخالفتہ کر
دیو میرے پیغمبر دے خلاف تدبیراں کر دیو ایک وقت ایسا آئے گا نبی پاک علیہ السلام دے کولو معافی منگن تو مجبور ہو جاؤں گے اے مال کے کائنات دا قرآن ہے اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا اللہ دے قرآن دا اگلا مقام مال کے کائنات نے فرمایا اذ قالوا ليوسف واخوه احب الى ابينا منا ونحن عصبة ان ابانا لفي ضلال مبين مال کے کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں جناب قبر تے یوسف دے بھائی ایک کبینہ بنائی ہے ایک میٹنگ بنائی ہے اکٹھے کو کے بہ گئے نے تے اکٹھے کو کے کی کہنے لگے لقد کان یوسف اذ قالوا لیوسف واخوه احب الى ابینا منا ونحن عصبة مال کے کائنات دا قرآن ہائے اللہ دا قرآن کتنا میٹھا ہے اور اللہ پاک نے کتنی واضح باتاں کیتیاں نے اللہ دا قرآن کتنی عظمتاں والا ہے اللہ دا قرآن کتنی شاناں والا ہے ان سارے اکٹھے ہو کے بہ گئے نے میٹنگ کرن لگ پے او یار اسی تے پورا جتھا واں اسی تے پوری جماعتاں جدوں یعقوب دے خلاف کوئی سازش کر دے اگے گھننے تے اسی دسے گھننے لیکن جناب یوسف حضرت یعقوب محبت کر دے نے تے یوسف دے نال محبت کر دے نے جناب یوسف جناب یعقوب پیار کر دینے تے ویر یوسف دے نال پیار کر دینے نال بنیامین دے نال محبت کر دینے جناب قدر تے یوسف علیہ السلام دے بھائی دل دے اندر حسد آ گیا حسد ایک ایسی بیماری ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑے بندے دے دل دے اندر حسد آ جائے وعدہ کنو عصبہ میرے پاک پیغمبر نے فرمایا حضرت آقا علیہ السلام فرما دینے جناب یوسف دے بھائی کہنے لگے وعدہ کنو عصبہ اسی ایک پوری جماعتاں ایک طاقتور جماعتاں اوے یوسف دے ایک چھوٹا جہا بچہ ہے بنیامین بھی چھوٹا جہا بچہ ہے ساڈے کولے تے طاقتاں بھی بڑیاں نے اسی تے جوان بھی بڑے ہاں اسی تے بڑے جسے والے ہاں لیکن گل آندی ہے محبت دی تے یعقوب پیار کر دے تے یوسف دے نال ابا جان پیار کر دے نے تے بنیامین دے نال محبت کر دے نے لیکن حضرت یعقوب نے جناب یوسف دے نال محبت کر کے باقیاں نال صافی نہیں کیتی بلکہ اے تے بندے دا فطری عمل ہے تسی بھی سارے جانتے ہوں گے بندے نو محبت ہوندی ہے جڑا سب نالوں چھوٹا بچہ بندے سب نالوں چھوٹا بچہ ہوندا ہے نا بندے نو سب تو زیادہ اون دے نال پیار ہوندا ایک عربی سی عربی کولوں سوال کیتا کسی نے کہ اللہ پاک نے تینوں اولاد عطا کیتی ہے تو اس اولاد دے اندروں تینوں سب تو زیادہ کیندے نال پیار ہے انہیں کیا اللہ پاک نے محبت سارے دی دل دے اندر بٹھائی ہے لیکن جڑا بچہ سب نالوں چھوٹا ہوئے نا میرا جنی دیر تک وہ وڈا نہ ہو جائے میں سب نالوں زیادہ پیار ہوندے نال ہویا کر دے چھوٹے بچے نال پیار بندے نو زیادہ ہویا کر دے دوسری وجہ انہیں آکھیا بھی جڑا بچہ میرے تو غائب ہوئے نا اب بھیج دینے بچیاں نو کدھرے مہمان بن کے کتے چلے جاندے نے بچے جنی دیر تک میرے کولے واپس نہ میرا پتر آ جائے اتنی دیر تک میں سب تو زیادہ ہوندے نال محبت ہوندی تیسرا او جڑا میرا پتر بیمار ہے جنی دیر تک تندرست نہ ہو جائے تے مینوں اس بچے نال پیار ہی بڑھائے اے فطرتی چیزاں نے بندے نوں محبت اپنی اولاد دے پیار سارے نال ہی ہوندا ہے لیکن انہاں دے اندروں کئی ایسے بچے ہوندے نے جنہاں نال زیادہ محبت ہوندی ہے کسی وجہ تو وجوہات دی وجہ تو جناب یعقوب علیہ السلام نوں جناب یوسف نال اس وجہ تو محبت سی کہ جناب یوسف علیہ السلام حضرت یوسف علیہ السلام سب تو چھوٹے سن تے اللہ پاک نے انہاں نوں نبوت عطا کیتی سی اللہ پاک نے انہاں نبی بنانا سی اس واسطے سب نالوں زیادہ محبت سی حضرت یوسف علیہ السلام دے بھائی انا ابانا لفی ضلال مبین ہن حسد ہون لگے جناب یوسف دے نال او لوگوں محبت دی بنا تے حسد ہون لگے اقتلوا یوسف سارے کہنے لگے انج کرو نا جناب یوسف نو قتل کر دیو حسد کتنی بری بیماری ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ایاکم والحسد فإن الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب نبی پاک علیہ السلام نے فرمایا اے جڑا حسد اس طرح بندے دیاں نیکیاں اس طرح جلا دندے بندے دیاں نیکیاں اس طرح ختم کر دندے جویں لکڑی اگ لکڑی نو کھا
جاندی ہے، اسی طرح قصر بندے دیاں نیکیاں نو کھا جاندے ہے۔ اور بعد لوگ کہندے او بندہ کدی بھی خوش نہیں رہندا، جڑا بندہ حسد کرن والا، جڑا بندہ بغض کرن والا، اور جڑا بندہ بد اخلاق ہے، وہ بندہ کدی بھی خوش نہیں رہندا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اوے حسد دے قریب نہ جاؤ، میرے پیغمبر نے فرمایا حسد تو بچ جاؤ۔ اب ایک تے صحیح نہ جناب یوسف ہجے بچپن میرے یوسف دا، لیکن دل دے اندر حسد آ گیا، اور اسے غضب دی وجہ تو اللہ پاک نے اسے غضب دی وجہ تو انہاں جناب یوسف تے ظلم کیتا۔ اقتلوا یوسف او اطرحوه ارضا یخل لکم وجه ابیکم وتکونوا من بعده قوما صالحین۔ مال کے کائنات دا قرآن ہے، حضرت یوسف دے بھائی کہنے لگے انج کرو نا ویر یوسف نو قتل کر دیئے، یا ایسی زمین کے اندر پھینک آئیے جڑی زمین دور ہوئے۔ میں آگے کی فرماتے نے فرمایا اے یوسف نو قتل کرم تو بعد یخلو لکم وجہ ابیکم، اور جدو یوسف باپ دیا نظران تو دور ہو گیا، اور جدو یوسف باپ دیا نگامہ تو دور ہو گیا، پھر باپ دے دل دے اندر ساٹھی محبت آ جائے گی، پھر ابا جان ساٹھے نال پیار کرن گے۔ لیکن انہاں نو پتہ ہی نہیں سی اللہ پاک نے پتر دی محبت ہی ایسے رکھی ہے، اللہ پاک نے اولاد دا پیار ہی ایسا رکھیا ہے۔ پوچھو نہ لوگاں دے کرو جنہ دے جوان پتر سنیاں تو چلے گئے، پوچھو نہ لوگاں دے کرو جنہ دی اولاد سنیاں تو چلی جائے، ایتھے بیٹی نو رخصت کرنا مشکل ہو جاندے، لیکن او بندہ بھی جگرائے نا جنہوں اللہ پاک نے اولاد عطا کی تھی۔ اور میرے یعقوب دا خوصرہ پہ ویکھنا اللہ پاک نے پتر عطا کیتا، پتر بھی کھجے بچپن دے اندر ہے، اللہ پاک نے نبوت عطا کرنی ہے، نبی بنانا ہے، لیکن میرے یوسف دا میرے یعقوب دا صبر تے بیکنا۔ حضرت یوسف علیہ السلام دے پائی کہنے لگے وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ، ان کرو یوسف نو قتل کر دیو، یوسف نو قتل کرن تو بعد اسی سارے ہی توبہ کر لواں گے، اسی سارے ہی نیک بن جاواں گے، اسی تے پرہیزگار بن جاواں گے۔ اے شیطان دوارے بندے تے بندے نو گناہ دی طرف لے کے آن واسطے کہ بندیا جلدی کر گناہ کر کے پھر معافیا مانگ رہی۔ لیکن میں سوال کرنا چاہنا او دس تیرے پہ میرے اندروں کنوں یقین ہے کہ اسی اٹھ کے باہر جانا یا نہیں جانا، پتہ نہیں پھر توبہ کا موقع ملنا یا نہیں ملنا، پتہ نہیں پھر گناہ کرن تو بعد اتنا وقت بھی آئے گا، اتنا ٹائم بھی آئے گا، اسی اپنی باپ بھی توبہ کرنیے یا نہ کریے۔ اس واسطے اللہ پاک نو راضی کریا کرے، ہمیشہ گناہ تو دور رہیا کرے۔ مال کے کائنات دا قرآن ہے قال قائل انہاں دے وچوں سارے دا ہن پلان بن گیا میرے یوسف نو قتل کرن دا۔ انہاں دے اندروں ایک پائی ہے جنوں یہودا کہا جاندا ہے قال قائل منهم لا تقتلوا يوسف والقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة ان كنتم قائلين۔ جناب حضرت یعقوب دے پتراں پہ اندروں ایک بیٹا کہنے لگا او یار پائیاں نو پائی قتل کر دے چنگے نہیں لگ دے، او پائیاں پہ پائی ظلم کر دے چنگے نہیں لگ دے۔ او اگر باپ بیا نظرہ فدور کرنا یوسف نو اینج کرو نا میرا یوسف آجے معصوم ہے، اینج کرو یوسف علیہ السلام نو کسے گہرے کنویں دے اندر سڑ دو، لیکن یوسف نو قتل نہیں کرنا۔ اے پائیاں نے محمد بخش رحمت اللہ علیہ میاں محمد بخش بڑی پیاری بات کر گئے، اے ویری ویران محبت کرنے والے گندے نے، ویری ویران دے دشمن گندے نے، اور ویر ویران دے اور لوگوں درتی گندے اب ویر ویران دیا باما اے باپ سراتے تاج محمد اتے ماما ٹھنڈیاں چاما اوے باپ مرے اوے باپ مرے کنڈ خالی ہووے اتے ماں مرے خالی بیڑا اوے شابہ پئی
پیا اب تڑی گر بیڑا تے جدو پنشی کرانو آوے اوے اولایا بے مغمت بخشا اے موت پہ جنوں لے جاوے اور مائی کی بغیشت دا بوٹا اتے جس دی ٹھنڈی چاند اے پر پر تکے بھئی کعبے او تے جس دی مر گئی ماں حضرت یوسف علیہ السلام دے بھائی اوے ماں تے میری یوسف دی پہلے ہی چلی گئی اور میرے یوسف علیہ السلام ایک باپ بھی محبتہ کرنے والا میری یوسف دے نال اتو پائیاں دا پیار ہے لیکن ادھروں پائی میرے یوسف علیہ السلام دے خلاف اور لوگوں باہر دادا کرم تے تل پہلے جناب یوسف علیہ السلام حضرت یوسف دے کولے یعقوب دے کولے آئے نے ادھروں پائیاں پلان کیتا ہے قالو یا ابانا مال لَكَ لَا تَأْمَنَّا عَلَى يُوسُفَ وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ حضرت یوسف دے کولے آکے کہنے حضرت یعقوب دے کولے آکے کہنے لگے کہ اے ساڑھے ابا جان تو یوسف دے بارے ساڑھے تے یقین کیوں نہیں کرنا ارسلہ معنا غدًا یرتع ویلعب وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اے میرے ابا جان اے ساڑھے پیارے ابا جان اسی تے یوسف نو کلنج کرینا یوسف نو ساڑھے نال پیج دئی اسی یوسف نو کھلاواں گے یوسف نو پلاواں گے وہ کھلیاں باداماں دے اندر پھرے گا کھیلے گا کودے گا میرے یوسف دیاں محبتہ حضرت یعقوب علیہ السلام نو جس وقت اس بات تیرا لوگاں نے تیار کیتا جناب یعقوب کو جواب دین لگے قال انی لا یحزننی ان تذهبوا بِهِ وَأَخَافُ أَن يَأْكُلَهُ الذِّئْبُ وَأَنْتُمْ عَنْهُ غَافِلُونَ حضرت یعقوب کہنے لگے او یار مینوں پتہ یوسف تہاڈا ویر ہے لیکن مینوں ڈر ہے تے سباب دا ڈر ہے او مینوں فکر ہے او مینوں فکر ہے تے سباب دی فکر ہے او کیتے تسی اپنے کھیل کوداں دے اندر لگ جاؤ تے میرے یوسف نوں پیچھوں بھیڑیا کھا جائے اتنی گلاں کرن دی دیر سی انہاں دے دل دے اندر تے پہلے یوسف دے بارے قدور سی پہلے حسن موجود سی انہاں لوگاں نوں موقع مل گیا جناب یوسف نوں لے کے حضرت یعقوب دے کولے اسرار کرم تو بعد میرے یعقوب نے تیار کر دیتا اگوں کہنے لگے قال لئن اکلہ الذئب ونحن عصبہ انا اذا لخاسرون اے ابا جان اے یعقوب اے کتنا دیا گلاں کر دیو ابا جان ایک اس طرح دیا باتاں کر دیو ابا جی کتنا دیا گلاں کر دیو او ساڑھے جیسے جوان پتر ہون اسی شیرہ جیسے داساں ساڑھے کوڑو یوسف نو پیڑیا لے جائے اے ساڑھیاں جوانیاں دا کی پیدا آخری باتا فَلَمَّا دَغَبُوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ وَأَوْغَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ غادا وَقُمْ لَا يَشْعُرُونَ مال کے کائنات دا قرآن ہے جدو انہاں لوگاں نے مصمم ارادہ کر لیا جدو اے بات فائنل کر لی کہ یوسف نو اسی خود دے اندر سٹاں گے یوسف تے ظلم کران گے اللہ پاک نے ادھروں خود دے اندر سٹیا ادھروں اللہ پاک نے قرآن نازل کر دیتا وَأَوْغَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ غادا مال کے کائنات نے فرمایا اے میرے یوسف پیاریا پریشان کھوڑ دیا ضرورت نہیں اے جڑے پائی تیرے تے ظلم کرنے والے او میں ربا میں کافر ہی نہ باپا دے ایک وقت ایسا آئے گا جڑے تیرے پائی نے تیرے کڑے چل کے آن گے او تنو اللہ پاک عزیز مصر بنا دے گا اے تیرے دربار تے اندر چل کے آن گے اے تیرے کڑے سجدہ بھی کرن گے لیکن واقعون لا یشعرون انہاں نو اس بات دا پتہ ہی نہیں ہوئے گا مال کے کائنات دا قرآن اور یار میں کوئی
کوئی قصے تے کہانیاں نہیں سنا رہا ادھروں انہاں لوگاں آخری بات جناب یوسف دے اتے اے جڑا ظلم کیتا ہے حضرت یوسف علیہ السلام نو انہاں لوگاں خود دے اندر پھینکیا میرے یعقوب تے کول لے کے چلے نے میرے یعقوب کدی پانی دیندے نے اور میرے یوسف نو کتے نقصان نہ پہنچے اے چھوٹا جہا تے بچہ ہے اور میرے یوسف تے کتے ظلم نہ ہو جائے او یار اے یہودا خیال کری میرے یوسف دا او فکر کری میرے یوسف دا اور میرے یوسف نو نیندنا بھی پرواہ نہ ہوئے اور میرے یوسف نو کتے تسی زیادہ ہی نہ تھکا دیا جائے حضرت یعقوب اتنی گلاں کر کے محبت دے نال میرے یوسف نو روانہ کر دینے ادھروں ایک پائی نے موٹیاں تے چکیا تے میاں محمد عبدالستار رحمت اللہ علیہ نے ایتھے بڑے پیاری ترجمانی کی تھی او جڑے پائی جڑے میرے یعقوب دے کولے کہہ کر کے لے کے آئے توجہ پتہ ٹائم اتے ہو گیا لیکن آخری باپا جڑے حضرت یعقوب نو انہاں باپا بھی تسلی دے کے لے کے آئے کہ ابا جی اسی یوسف نو لے کے جا رہے ہیں اے یوسف کھیڑے گا اے یوسف کھائے گا اے یوسف کودے گا او بھائی ساری میرے یوسف دے خلاف ہو گئے ایک نے ظلم کیتا دوجے نے ظلم کیتا تیجے نے ظلم کیتا میرے یوسف دے سارے ظلم شروع کیتے او بھائی جس نالے مقبتے تو موٹے آیو پر جایا او بھائی جس نال محبت میرے یعقوب دے سامنے جناب یوسف نو موڈیاں تے چایا لیکن میرے یعقوب دی نظراں تو جائے اوجل ہوئے نے او بھائی جس نال محبت تے موڈیاں اوپر جایا اسے بھائی دشمن وانگوں تے اوپر زمین پٹکایا تے دوجے تے دل چے غصہ چڑھیا تے سخت تمانچے مارے جس والا قدرت یوسف چاوے اگوں دی مارن آوے اور جیویں اس دن مصیبت گزری تے کسائی کون سنا وے انہوں کو پینڈا شگر کنانو تے یوسف روندائی جاوے ایتے ویرانو ویران تے مانے اور ویر نو پتہ ہے میری لڑائی ہو گئی ویر نو پتہ ہے میرے پیچھے میرا خاندان موجود ہے میرے بھائی میرے پیچھے جانا دین نو تیار نے ایتے چھوٹے بھائیاں نو مانے اپنے بڑے بھائیاں تے لیکن اے میرا یوسف بے صبرانو چھوٹا اور جنہ بھائیاں تے مان کرنا سی اور جڑے بھائی میرے یوسف دا غرور سننا اور جڑے بھائی میرے یوسف دا تکبر سینا اور جڑے بھائی میرے یوسف دے نال باما پیران باما لا کے کھڑے کون والے او جڑے پائی نے وہی میرے یوسف دے خلاف ہو گئے پائیاں تے دل دے اندر حسد آ گیا جدو حسد آ گیا انہیں سارا کچھ برباد کر دیتا اس واسطے انہاں باتاں تو سب انشاءاللہ 2-4 جمعے 5 جمعے جنیا جمعے دے اندر بھی جناب یوسف علیہ السلام دی سیرت بیان ہوئی انشاءاللہ کرانگے لیکن کوشش ہے با سیرت بیان کرنا مقصد یہ ہے کہ اسی وچوں سبق لئیے اسی ہر جمعے کوئی 2-4 سبق لئیے سبق لے کے جائیے حسد دی منات جناب یوسف علیہ السلام انہاں خود اندر سٹیا پھر حضرت یعقوب علیہ السلام نے پریشان کیتا اللہ پاک نے پھر ذلیل و خوار کیتا انشاءاللہ اگلے جمعے ایتھوں ہی شروع ہوئے گی تے کوشش کریا کرو ساتھی جلدی آن دی اگر تو انہوں کوئی ایسی بات میرے بلو قرآن و حدیث سے مطابق نہ لگے بے شک بلا چچک تو پوری طرح چھٹی ہے تسی جمعے تو بعد بے شک ساری عوام دے سامنے کھڑے ہو کے مولوی صاحب اے تسی گل کی جی قرآن حدیث سے اندروں پیش کرو اگر میں نہ کرا میں مجرم ہاں لیکن یارو یہ اتنی تیاری بھی کر کے آئیے ہے تے پھر بھی تسی سوا 1 بجے آؤ 1 بجے آؤ تے ادو بعد بھی ادھے ٹوڑیاں نے کھڑوتے گلاں کری جان ادھے ایتھے آن کے گلاں کری جان میرا خیال کوئی فائدہ نہیں ساڈے آن دا جمعے والے دن اسی کنیاں رکھتا ادا کرنے نماز جمعے دیاں اور بول دے نہیں سارے بس آخری گل کنیاں رکھتا پڑھ دے ہیں 2 تے عام دنوں میں زور دی کنی پڑھ دے ہیں اسی 4 پڑھ دے ہیں نا 2 رکھتا اسی چھڈی بیٹھے ہیں کس وجہ تو جمعے دے خطبے واسطے
اسی طرح نا اور جمعے نے خطبے واسطے تے جے اسی جمعے دا خطبہ بھی نہیں ادا کرنا زور بھی نہیں پڑھنی کلیاں ادو پڑھ کے چلے جانا تو سانو اسی کس بات شریعت عمل کی اس واسطے مہربانی کریا کرو اللہ تانوں جزائے خیر عطا فرمائے اللہ تانوں برکت دے انشاءاللہ بالکل پورے وقت تے جمعہ ختم ہویا کرے گا اج اس وجہ تو کہ میں دیکھ کے دو ساتھی بیٹھے سن اسی جدو شروع کیتا 1 بجے بندے آئے نے شروع ہوئے نے جدو سانو کسی بات دا پتہ ہی نہیں چلیا کتھوں بات شروع ہوئی سی کتھے ختم ہوئی سی میرا خیال ساڈے آن دا فائدہ کوئی نہیں ایتھوں کچھ آؤ انشاءاللہ اور میں گارنٹی دینا پوری طرح 6 ماہ 1 سال تک جڑا بندہ میرے پیچھے جمعے پڑھ لے انشاءاللہ ایسیاں باتاں نہ انہوں پتہ چل جائے گا جڑیاں باتاں بڑے بڑے امام مسجداں نو پتہ نہیں نا انشاءاللہ وہ باتاں انہوں پتہ چل جائے گا اس واسطے کوشش کریا کرو بار وقت آن دی اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے نال 1-2 ساتھی لازمی لے کے آیا کرو اللہ پاک سارے واسطے ذریعہ نجات بنائے وما علینا الا البلاغ المبین